ایسا فرما دینے اس دن آکڑے تے مغروری اوے نکل جاوے گی تیری جس دن آکھیا سرور عالم اے نہیں امت میری آج غرور تے تکبر ختم کر دے نہیں تے اس دن آکڑے تے مغروری اور نکل جاوے گی تیری جس دن آکھیا سرور عالم اے نئی امت میری۔ آج وقت ہے اپنا مزاج تبدیل کرو۔ اگر تواڈے سامنے خلاف مزاج خلاف عادت تواڈی طبیعت دے خلاف کوئی عمل ہو جائے، کوئی بندہ گل کر دے تے فوراً غصے نال پاگل نہ ہو جایا کرو، فوراً آگ بگولا نہ ہو جایا کرو۔ برداشت کرنا سیکھو، کنٹرول کرنا سیکھو، حوصلہ سیکھو۔ حوصلہ بندے چ ہوئے، حکمت عملی ہوئے، بندے دے اندر صبر ہوئے، رب کعبہ دی قسم اللہ ضائع نہیں کردا۔ یکدم کی کر سکتے ہو؟ تعلق ختم کر دے ہوگے، رشتہ داریاں ختم کر دے ہوگے، لیکن اللہ ناراض ہو جائے گا، آمینہ دلال ناراض ہو جان گے۔ رسول اللہ نے جب بدلے کہہ دیتا کہ میں جو آکھیا سی وہ تے تو کیتا نہیں تے پھر تو میری امت تے نہیں تے جے نبی نے اے جنہ دا سانو کلیا انہاں دا سہارا ہے۔ کل قیامت نو سارے نبیاں نے رسول اللہ دا در بھی کھانا ہے۔ آمینہ دلال نے فرمایا ساریاں امتاں کٹھیاں ہو کے حضرت آدم علیہ السلام کو جان گیاں، فاری واری سارے نبیاں کو جان گیاں تے سارے آکھن گے جاؤ کسی اور کو چلے جاؤ۔ حضرت عیسیٰ علیہ السلام بھیجن گے آخری نبی دے کول تے آمینہ دلال فرمان گے ہاں میں تواڈی واسطے ہاں، آؤ میں تواڈی اللہ دی بارگاہ دے اندر سفارش کرنا ہاں۔ حضور سفارش کرن گے تے اللہ فرمائے گا ارفع راسکا، سونیا سار سجدے چ اٹھا لو، جویں تسی آکھو گے تواڈا رب ایویں فیصلہ فرما دے گا۔ جو اس محبوب نے بھی اس قیامت والے منظر دے اندر اپنی نافرمانی دی وجہ تو انو امتی ہی نہ سمجھیا تے کی کرو گے؟ پلے رہ کی جائے گا، اجڑ جاواں گے، کاکھ نہیں پلے بچے گا، کوئی اور ٹھکانہ بھی نظر نہیں آوے گا، کوئی اور در بھی نظر نہیں آوے گا۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، حوصلہ رکھو، برداشت سیکھو، حکمت عملی دے نال اپنے معاملات طے کرو، صبر کرو۔ جدو صبر کر دیا ہویا ظالماں دا ظلم معاف کرو گے، رشتہ داراں دا تعلق توڑنا ایکسیپٹ نہیں کرو گے۔ اگر کوئی تواڈے نال بالکل لین دین ورتن ختم کردا ہے تسی اون دے نال پھر بھی جوڑ کے رہو گے۔ جدو معاملہ اے رکھو گے بدلے وچ اس بندے تانوں کچھ بھی نہ دیتا تے حضور فرما رہے ہیں میں تانوں جنت عطا فرماواں گا۔ یار بدلہ تھوڑا سمجھ دیو کی کرنا جے اسی ایک دوجے نوں دے کی سکنے ہیں، ساڈی تے اوقات ہی کوئی نہیں تے آمینہ دلال نوں راضی کرو گے تے اللہ تعالیٰ بڑا اچھا بدلہ عطا فرمائے۔